اللہم صلی علی سیدنا محمد، اللہم صلی علی سیدنا محمد۔ پنج تن دشان دا حساب کوئی نہیں، پنج تن دشان دا حساب کوئی نہیں، مصطفیٰ دیال دا جواب کوئی نہیں، مصطفیٰ دیال دا جواب کوئی نہیں۔ اللہم صلی علی سیدنا محمد، اللہم صلی علی سیدنا محمد۔ مینوں ایک فقیر نے دسیا ہے اصول، پنج تن دا پیار نہیں تے سجدے نے فضول، ایسیاں نمازاں دا ثواب کوئی نہیں، ایسیاں نمازاں دا ثواب کوئی نہیں، مصطفیٰ دیال دا جواب کوئی نہیں، پنج تن دشان دا حساب کوئی نہیں، مصطفیٰ دیال دا جواب کوئی نہیں۔ اللہم صلی علی سیدنا محمد، اللہم صلی علی سیدنا محمد۔ رحمتاں دے نال اونے جھولی بھر لئی، پنج تن دی نوکری جنے بھی کر لئی، رحمتاں دے نال اونے جھولی بھر لئی، پنج تن دی نوکری جنے بھی کر لئی، او دے ورگا جگ تے نواب کوئی نہیں، او دے ورگا جگ تے نواب کوئی نہیں، مصطفیٰ دیال دا جواب کوئی نہیں، پنج تن دشان دا حساب کوئی نہیں، مصطفیٰ دیال دا جواب کوئی نہیں۔ اللہم صلی علی سیدنا محمد، اللہم صلی علی سیدنا محمد۔ کی ادا سیال مصطفیٰ دی ریت تے، لکھیا جو حسین کربلا دی ریت تے، کی ادا سیال مصطفیٰ دی ریت تے، لکھیا جو حسین کربلا دی ریت تے، انج دلو کو عشق دا نصاب کوئی نہیں، انج دلو کو عشق دا نصاب کوئی نہیں، مصطفیٰ دیال دا جواب کوئی نہیں، پنج تن دشان دا حساب کوئی نہیں، مصطفیٰ دیال دا جواب کوئی نہیں۔ اللہم صلی علی سیدنا محمد، اللہم صلی علی سیدنا محمد۔ جو حسن حسین دا غلام نہیں رہا، فاطمہ دے گھر تو جنوں خیر نہیں پیا، بندہ او فاروقی کامیاب کوئی نہیں، بندہ او فاروقی کامیاب کوئی نہیں، مصطفیٰ دیال دا جواب کوئی نہیں، پنج تن دشان دا حساب کوئی نہیں، مصطفیٰ دیال دا جواب کوئی نہیں۔ اللہم صلی علی سیدنا محمد، اللہم صلی علی سیدنا محمد، اللہم صلی علی سیدنا محمد، اللہم صلی علی سیدنا محمد۔ مصطفیٰ دیال دا جواب کوئی نہیں، کوئی نہیں، کوئی نہیں۔